پوچھنا چاہنا کہ نہ پوچھ کیسے کوئی شاہ مشرقین بنا. تو جو میرے پاسے رکھنی ہے آل محمد تونو آباد اسلامت رکھن. آو جی بسم اللہ صلوات پڑھ لو جی بابا سے بلند. اللہم صلی اللہ بسم اللہ. تو جو ہے میرے پاسے رہے نہ پوچھ کیسے کوئی شاہ مشرقین بنا. ترہ شبان دے حوالے دینا ربائی سرکار امام حسین بادشاہ دی عظمت دی ربائی. نہ پوچھ کیسے کوئی شاہ مشرقین بنا بشر کا ناز نبوت کا نور عین بنا. تو جو میرے پاسے نہ پوچھ کیسے کوئی شاہ مشرقین بنا بشر کا ناز نبوت کا نور عین بنا. علی کا خون لعاب رسول شیر بطول ارے ملے ہیں جب یہ عناصر تو پھر حسین بنا. آئے چلو ہوں انہوں پتہ ہی ہے تھوڑے تھوڑے مہربانی کرو اگے آ جاؤ آ جاؤ آ جاؤ آ جاؤ اگے آ جاؤ تھوڑا جہا ماحول بن جائے. سلوات پڑھو آل بیت ذات اللہم صلی اللہ محمد و آل محمد. ایک اور سلوات پڑھو جی اللہم فیض رسان دامن محتاج کو بر سامنے حاضر ہوگی. میرے تو بعد ملک دی نامور شخصیت مولا دے منظور نظر ذاکر اہل بیت غلام رضا جھنڈوی صاحب تشریف فرمائے. میری کوشش ہے کہ میں اپنی نوکری ایسی کرا کہ انہوں دے نوکری دے وچ مجمع اکٹھا ہو جائے گھر دا بندہ جو انہوں نے ماحول مل جائے تاکہ عبادت دا مزہ دوبالا ہو گئے. تو ساتھ وجہ میرے پاسے رکھنی ہے مسدس ہزارہ دفعہ دا سنے آیا میں اتنی آبدا کہ اے نیا مسدس ہے تو ساتھ ہزار دفعہ سنے ہوئے تے اس مقام تے میں نو یقین ہے کہ او حسی موجود ہے. میں نو یقین ہے میرا کامل ایمان ہے کہ او حسیہ اس مقام تے موجود ہیں. میں سمجھو کہ انہوں دے درجات دے بلندی دے واسطے میں ایک جملہ مسدس تو سب تو جو میرے پاس رکھنی ہے میں کوشش کرسا کہ انہوں دی تھوڑی جی خوشبو تانوں آوے.
جو ہو گئی ہے تے میں اپنے مرشد علی دی شان دی روایت تانوں سنا دوں اس انداز وچ میرا دل چاہ رہے کہ چونکہ ویسے تے چار شبان بابل ہوائی سرکار غازی شہنشاہ بادشاہ دی ظہور دا دن ہے لیکن اے جڑا چار شبان جشن منایا جا رہے اے سرکار شہزادہ علی اکبر سرکار دے ظہور دے حوالے دے نال ٹھیک ہے جی تو جو ہے تے میرا دل چاہ رہے کہ چونکہ اے سرکار شہزادہ علی اکبر سرکار دے حوالے دے نال اے دن منایا جا رہے تے سرکار شہزادہ علی اکبر سرکار دی شان دا میں تانوں قصیدہ سلا دیں تبھی تا ہن جی قصیدہ سلا دیں ایک مل کے سلوات پڑھو اللہم صلی اللہ نہیں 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 سلوات سارے نوں آندی ہے مل کے پڑھو اللہم صلی اللہ ہاں نت صلی اللہ کہہ کے ہو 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 نت صلی اللہ کہہ کے میں فرض ثانی پڑھنی ہے اے جڑے تسی ویکھدے ہو کہ پھل کھڑدے ہوئے پھل کھڑدے ہوئے ویکھدے ہو میں اس دی وضاحت کرنی ہے کہ پھل کیویں کھڑدے ہیں تو جو میرے پاس سے کرنی ہے فرض ثانی سنیے نیاز مولا صلی اللہ کہہ کے ہو نت صلی آل محمد تو انو اسلام بسم اللہ میں لکھ دفعہ او نت صلی اللہ کہہ کے او نت صلی اللہ کہہ کے او نت صلی اللہ کہہ کے پھل کھل دے پھل
علی اکبر دا نام لے کے شہزادہ علی اکبر دا نام لگے تے ہوندا کیا اے اگلی سطر سن لیے شہزادہ دا نام کنے دے نال ہوندا کیا اے تو جو میرے پاس اے علی اکبر دا نام لے کے میٹھے ہوندے نے میٹھے ہوندے نے ذائقے کے زبان دے علی اکبر دا نام لے کے بسم اللہ تواڈی کیا بات ہے پھر آگ دوں جی علی اکبر دا نام لے کے علی اکبر دا نام لے کے علی اکبر دا نام لے کے میٹھے ہوندے نے میٹھے ہوندے نے ذائقے کے زبان دے علی اکبر دا نام لے کے تائید ہو گیا نا تساں سن وی کیتا اس تے میرا دل چاہ رہا ہے کہ میں دوبارہ پڑھا انہاں دی بھی فرمائش ہے تے میں دوبارہ پڑھنا چاہنا ٹھیک ہے او علی اکبر دا نام لے کے او علی اکبر دا نام لے کے او علی اکبر دا نام لے کے میٹھے ہوندے نے میٹھے ہوندے نے ذائقے کے زبان دے علی اکبر دا نام لے کے او علی اکبر دا نام لے کے او تو ویکھے میرا دل چاہ رہا ہے ایک اور سطر پڑھ دیواں او ضائع نہ ہو جاوے اتنی سونی توجہ ہو گئی ہے شہزادے دا نام کنن دے نال ہوندا کیا اے تو جو لے کے او علی اکبر دا نام لے کے کھل جاندے نے کھل جاندے نے نصب انسان دے علی اکبر دا نام لے کے ہائے ہائے بسم اللہ مولا تواڈیاں زندگیاں اندر آپ فرماواں یا علی یا علی آل محمد تو سلامت رکھ سارے بولو جی نہایت جلدی دے نال میں تزی تشریح نہیں کرنی ڈائریکٹ شعر سنانا چاہنا جڑے ویلے شہزادے دی آمد ہوئی ہے شہزادہ علی اکبر سرکار دی ظاہری دنیا تے آمد ہوئی ہے تے تسی جان دیو کہ جڑے ویلے کوئی بچہ دنیا تے آندے تے سب تو زیادہ اس نو ماں پیار کر دی ہے ہن میں دسنا چاہنا شعر سننا ہے جڑے ویلے شہزادہ پاک اس دنیا تے آئے تے ہویا کہ سب تو پہلے کس نے پیار کیتا ہے سب تو زیادہ کس نے پیار کیتا ہے تو جو میرے پاسے شعر سننے جڑے ویلے شہزادہ دنیا تے آئے تے سب تو زیادہ پیار کس نے کیتے نال اکبر دے اتنا پیار دن وچ تائے پنج پنج وارے نال اکبر دے اتنا پیار دن وچ تائے پنج پنج والے رب آدھا ہے رب آدھا ہے بندے آزان دے علی اکبر دا نام لے کے بسم اللہ بسم اللہ کرا میں بسم اللہ کرا بسم اللہ ہو گیا میرا میں لگ دفعہ پڑھدا جڑے ویلے شہزادہ پاک دنیا تے آئے تے ہویا کیا اے نال اکبر دے اتنا پیارے دن وچ تائے پنج پنج وارے نال اکبر دے اتنا پیارے دن وچ تائے پنج پنج وارے اکبر دا نام لے
بسم الله بسم الله آخر بسم الله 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 بسم علی اکبر دا نام لے کے ہو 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 علی اکبر دا نام لے کے جڑا حکم ہوئے او میں شیر دوبارہ پڑھنا چاہنا جڑے ویلے شہزاد پاک دا ظہور ہوئے تے ہویا کیا اے نال اکبر دے اتنا پیارے دل وچ تائی پنج پنج وارے نال اکبر دے اتنا پیارے دل وچ تائی پنج پنج وارے تواڑی اجازت ہوئے تے ایک ہور قصیدہ جناب عباس سرکار دی عظمت سرکار دے ظہور دا بالکل نیا قصیدہ اے بھی اساں تقریبا اج اسی تیاری کیتی ہے دعا فرمانی کہ توڑ چڑھ جلے تبھی تا ہن جی تساں وی دعا فرمانی اچھا مولا تواڑی زندگی دراز فرماون ایک مل کے صلوات پڑھ لو میں قصیدہ شروع اج وفاواں دا خدا ہے آ گیا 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 اج وفاواں دا خدا ہے جو ہے جی میرے پاس بات ہے میرا اپنا دل چاہ رہا ہے کہ میں فرد ثانی پھر پڑھا تواڈی وی جی جی ٹھیک ہے عباس قرآن ہے قلب یقین پر ریل کے بنا جو اترا زمین پر نعرہ فرد ثانی پڑھ دیواں جی اج وفاواں دا خدا ہے آ گیا اج وفاواں دا خدا ہے آ گیا اج وفاواں دا خدا ہے آ گیا پہلے ہی کو ہا زمانے تیلی ہو پہلے ہی کو ہا
سلامت رکھن پہلا شیر بغیر کسی توضیح و تشریح دے جڑے ویلے سرکار دی آمد ہوئی ہے بی بی ام البنین پاک نے جڑے وفا دے طریقے سکھائے نا شیر سننے پاک بی بی دی جھولی دے وچ جناب عباس دا ظہور ہوئے بی بی نے جڑی تربیت کی سر چاہو شیر توڑے حوالے کرے ہاں پاک بی بی ام البنین نے جڑی تربیت کیتی ہے شیر سننے پوری توجہ دے نال میں پیادا کوئی بھی نہیں مثال اے جی جگ حیران وکری وفا سکھائی پتر کمانے تھوڑی تھوڑی توجہ کرنی ہے کوئی بھی نہیں مثال اے جی جگ حیران وکری وفا سکھائی پتر کمانے وکری وفا سکھائی پتر کمانے بن کے نوکر ہے گزاری زندگی ہو بن کے نوکر ہے گزاری زندگی اس جہاں وچ او براہ آ گیا بڑی خوشی ہے جشن علی ہے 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 دم دم یہ پکارو علی علی ملا ہم کو امام ایسا جڑے لفظاں دے خریدار یار بڑی خوشی ہے جشن علی ہے بڑی خوشی ہے جشن علی ہے بڑی خوشی ہے جشن علی ہے دم دم یہ پکارو علی علی ملا ہم کو امام ایسا دم دم یہ پکارو علی علی ملا ہم کو امام ایسا بس ہر مشکل اب ٹلی ٹلی دیا رب نے یہ نام ایسا بس ہر مشکل اب ٹلی ٹلی دیا رب نے یہ نام ایسا جیسے رب نے بنایا خانہ کعبہ میں جو آیا دیکھو کوئی نہیں میرے مولا علی جیسا کوئی بیٹھے ہو یار ہون میں اسنو مکمل کرنے ہون نتیجہ بھی سننے ہاں بڑی خوشی ہے جشن علی ہے بڑی خوشی ہے جشن علی ہے بڑی نتیجہ سنے نیاز مولا جشن علی ہے بڑی خوشی ہے جشن علی ہے دم دم یہ پکارو علی علی ملا ہم کو امام ایسا بس ہر مشکل اب ٹلی ٹلی دیا رب نے یہ نام ایسا جسے رب نے بنایا خانہ کعبہ میں جو آیا دیکھو کوئی نہیں میرے مولا علی جیسا آیا طاہر رب کا ولی ہے بڑی خوشی ہے جشن علی ہے اے نعرہ اے نعرہ اے نعرہ تو لا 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 اے جڑا نعرہ
اے ایسا انداز ہے شاعر موجود ہیں اے تائید فرمیسن اگے اس تو پہلے تساں اگر اے انداز سنیا ہوئے تو بے شک نہ بولے ٹھیک ہے جی اگر انداز نہ سنیا ہوئے تو پھر تساں دا بولنا حق بن دے نا میں بار بار آکھ رہا اے نارا اے نارا اے نارا تولا ہن میں او شعر پڑھنا چاہنا اس دا مینوں حکم بھی ہوئے دہاڑے معاشر جڑی اللہ نے منکر علی دے واسطے سواری بنائیے اس دا تعارف کروانا چاہنا دہاڑے معاشر جڑی اللہ نے منکر علی دے واسطے سواری بنائیے اس دا نام گڈی رکھے اے جڑا انداز ہے جشن ہے تسا اے انداز سننے منکر علی دے واسطے جڑی سواری بنائیے اس دا نام گڈی رکھے ٹھیک ہے ہن ویکھنا ہے کہ اس دے اشارے کیہو جے ہو سن اس دا پرمٹ کیہو جے ہو سی اس دا نمبر کیہو جے ہو سی اس تے سوار کون ہو سن جڑی اللہ نے منکر علی دے واسطے گڈی بنائی ہے اس دا سٹیشن کیہو جا سی اس تے اشارے کیہو جا سن شہر سماج فرمانے میں پیادا بربر دا سٹیشن ہو سی ریڈ ہو سن اشارے ہائے ہائے تھوڑی تھوڑی توجہ یار جڑی منکر علی دے واسطے گڈی تیار ہوئی ہے اس دا سٹیشن کیہو جا سی اس تے اشارے کیہو جا سن میں پیادا بربر دا سٹیشن ہو سی ریڈ ہو سن اشارے بربر دا سٹیشن ہو سی ریڈ ہو سن اشارے گڈی دا تین نمبر ہو سی چڑسن بے شمارے بولو بولو یار بولو جشن ہے جشن منو اے مختلف انداز ہے اگر اے انداز پسند آوے تو پھر بولنے نہیں آتے مولا جڑی منکر علی دے واسطے اللہ نے گڈی تیار کیتے اشارے کیہو جے حسن اسٹیشن کیہو جے سی تو جو ہے میرے پاسے منکر علی دی گڈی دا تعارف کروانے تے کیڑی گل آ کریا بربر دا اسٹیشن ہو سی ریڈ ہو سن اشارے گڈی دا تین نمبر ہو سی چڑسن بے شمارے پل تے جا کے چیک ہو سی دو نمبر ہو سن سارے ہائے ہائے تعارف سننے منکر علی دا ہاں بربر دا اسٹیشن ہو سی ریڈ ہو سن اشارے بربر دا اسٹیشن ہو سی چڑسن بے شمارے پل تے جا کے چیک ہو سی دو نمبر ہو سن سارے بن پر مرد گڈی ہو سی ہو ویسی فنارے تو جو یار تو جو میرے پاس ہے اس تو زیادہ میں جلدی کر نہیں سکتا میں جلدی کر رہا تو میں اپنی سیٹنگ بھی خراب کر چھوڑیے تو جو میرے پاسے کرنی ہے ہن اس دا نتیجہ سننے اینڈ سننے منکر علی دی گڈی اس ستاروں میں پیادا بربر دا اسٹیشن ہو سی ریڈ ہو سن اشارے گڈی دا تین نمبر ہو سی چڑسن بے شمارے پل تے جا کے چیک ہو سی دو نمبر ہو سن سارے بل پر مر دے گڈی ہو سی ہو ویسی فنارے ڈی ماشر دے دو دکھ والا ڈی ماشر دے دو دکھ والا ڈی ماشر دے دو دکھ والا ایکسیڈنٹ بچا اے نہ